اسیرا جڑے اللہ والے نے مسکیناں نو کھلاندے، یتیماں نو کھلاندے، قیدیاں نو کھلاندے، تے نال کی کہندے نے انما نطعمکم لوجہ اللہ لا نرید منکم جزاء ولا شکورا۔ اے کھان والوں، یتیموں، مسکینوں، اساں تانوں نمبر بنان واسطے نہیں کھلایا، شکریہ ادا کروان واسطے نہیں کھلایا، نطعمکم لوجہ اللہ، اساں تانوں اللہ دے پیار اندر کھلایا ہے، اساں تے تانوں اللہ دی محبت اندر کھلایا ہے۔ جیڑا رب سانوں دیندا ہے اسی او دے رستے اندر تانوں کھلایا، جیڑا رب سانوں کھلاندا ہے پلاندا ہے اسی او دے پیار اندر تانوں کھلایا۔ حضرات گرامی، اللہ دی محبت ہے، اے اللہ دا پیار، سبحان اللہ سبحان اللہ۔ محبت ہوئے تے ایسی